درود پاک پڑھ لیجیے۔ اللہم صلی علی سیدنا و مولانا محمد مبارک وسلم وصلی علیہ۔ کلام سننے کے ساتھ ساتھ آپ اس بات کا بھی اظہار فرمائیں گے انشاءاللہ، جو ہمارے پاس مہمان تشریف لائے ہیں، ہم اس بیداری کے ساتھ ان کو سماعت کرنے کے لیے تیار بیٹھے ہیں نا جی انشاءاللہ۔ سنیے گا حضرات۔ سونے دی صفتو ثنا کر دے پیاں، سونے دی صفتو ثنا کر دے پیاں، سونے دی صفتوں ثنا کر دے پیاں، سونے دی صفتوں ثنا کر دے پیاں، اے سنت خدا دی ادا کر دے پیاں، اے سنت خدا دی ادا کر دے پیاں، سوہنے دی صفتوں ثنا کر دے پیاں، خدا آکھنا وچ حشر دے اے پیارے، خدا آکھنا وچ حشر دے اے پیارے، خدا آکھنا وچ حشر دے اے پیارے، تیرے صدقے سب نو رہا کر دے پیاں، تیرے صدقے سب نو رہا کر دے پیاں، سوہنے دی صفتوں ثنا کر دے پیاں۔ اور حسینیوں، شعر سننے کے بعد سننے کا حق ضرور ادا کیجئے گا۔ شعر سننا۔ حسین آکھے آسی نیزے تے چڑھ کے، حسین آکھے آسی نیزے تے چڑھ کے، حسین آکھے آسی نیزے تے چڑھ کے، بھائی کیتے جو وعدے وفا کر دے پیاں، جزاک اللہ کا شکر ادا کرتے ہیں کہ اللہ تعالیٰ نے ہمیں امت محمدیہ میں پیدا کیا ہے۔ کہیے الحمدللہ۔ اللہ کرے کہ امت محمدیہ میں ہونے کے جتنے تقاضے ہیں اللہ ہمیں توفیق بخشے ان کو پورا کرنے کی۔ سنیے گا آخری شعر ہے حضرات، اگر اچھا لگے، دل کی دماغ کی تہ تک پہنچے، ایک مرتبہ اس شعر کے اختتام پہ اللہ کو راضی کرنے کے لیے اس کا نام ضرور بلند کیجئے گا۔ شعر سننا ذرا۔ قبر وچ ہے کہنا نکیران نے مینو، قبر وچ ہے کہنا نکیران نے تینو، قبر وچ ہے کہنا نکیران نے مینو، تیری نسبتاں دا حیا کر دے پیاں، تیری نسبتاں دا حیا کر دے پیاں، او دے صدقے تینوں رہا کر دے پیاں، سوہنے دی صفتوں ثنا کر دے پیاں، اے سنت خدا دی ادا کر دے پیاں۔